غور کرنا ذوالحج دا مہینہ گزر جاندا ہے ذوالحج تو بعد آ جاندا محرم تو بعد سفر دا مہینہ شروع ہو جاندا ہے 29 سفر دی 29 تاریخ میرے پاک پیغمبر جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا پاک میدان احد دے اندر احد والیاں دے واسطے آقا پاک بکی قبرستان دے اندر جا کے جڑے بکی دے فوت ہو چکے نے جڑے بکی قبرستان دے اندر دفن جنت البقی دے اندر آقا پاک نے انہاں دے واسطے دعاواں کرنیاں شروع کر دتیاں نے نبی پاک نے بڑیاں لمبیاں چوڑیاں دعاواں کیتیاں نے انہاں واسطے دعائے مغفرت کر کے آقا پاک واپسی آ رہے نے واپسی آوندیاں نبی پاک نے ایک نماز جنازہ پڑھایا ہے نماز جنازہ پڑھا کے میرے پاک پیغمبر علیہ السلام اپنے حجرہ پاک دی طرف آ رہے نے آندیاں میرے پاک پیغمبر دے سر پاک دے اندر اے درد شروع ہو جاندا ہے تکلیف شروع ہو جاندی ہے اے تکلیف اے درد اے مرض تے بخار میرے پاک پیغمبر دا مرض الموت دے اندر ثابت ہو جاندا ہے اج تو بعد میرے پاک پیغمبر دوبارہ صحتیاب نہیں ہو سکے 29 سفر دی 29 تاریخ میرے پاک پیغمبر دے سر پاک دے اندر درد شروع ہو جاندا ہے ذرا غور کرنا ذرا توجہ فرمانا میرے پاک پیغمبر جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا پاک چل دے حجرہ پاک دے اندر رہے نے تے ماں جی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نو فرماندے نے عائشہ آج میرے سر پاک دے اندر درد ہے تے ماں جی فرماندیاں نے آقا سونیا میرے سر پاک دے اندر بھی درد ہے برحال میرے پاک پیغمبر نو چرپائی تے لٹایا جاندا ہے ماں جی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے اے معوذتین پڑھ کے دم کرنے شروع کر دیتے اور ٹھنڈے پانی دیاں پٹیاں کرنیاں شروع کر دیتیاں دعاواں منگی جاندیاں نے اللہ سونیا میرے سر تاج نو صحت عطا کر دے اللہ سونیا اپنے نبی نو شفا عطا کر دے ذرا غور کرنا توجہ فرمانا اللہ پاک فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئی مات او قتل انقلبتم علی اعقابکم فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین روزانہ نبی پاک دی بیوی ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دم کریا کر دیاں آقا پاک علیہ السلام نے واریاں مقرر کیتیاں نے ساریاں بیویاں دیاں واریاں مقرر کیتیاں نے اج میں عائشہ دے گھر رواں گا اج حفصہ دے گھر دے اندر رواں گا اج ماریا قبطیہ دے گھر دے اندر رواں گا اج زینب دے گھر دے اندر رواں گا اج ام حبیبہ دے گھر دے اندر رواں گا سبحان اللہ تے نبی پاک دے جسم دے اندر دن با دن کمزوریاں آندیاں جا رہیاں نے آقا پاک روزانہ پوچھیا کر دے اج میں کیڑی بیوی دے گھر دے اندر رات ٹھہراں گا اج میری باری کیڑی بیوی دے گھر دے اندر تے ماں جی عائشہ سمجھ گئیاں کہ نبی پاک دے کولو ساریاں بیویاں دے گھراں دے اندر جایا نہیں جاندا کیونکہ نبی پاک دے جسم دے اندر کمزوری بہت زیادہ آ گئی ہے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے ساریاں بیویاں نو کٹھیاں کیتا ہے ساریاں بیویاں نو کٹھیاں کیتا ہے اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے اجرا پاک دے اندر ساریاں بیویاں سمجھ جاندیاں نے نبی پاک دی مرض بڑھدی جا رہی ہے آقا پاک دی تکلیف بڑھدی جا رہی ہے تے ساریاں نے اجازت دے دیتی ہے آقا سونے آساں اجازت دینیاں وا تساں عائشہ دے گھر دے اندر ٹھہر جاؤ عائشہ
عائشہ دے کول ٹھہر جاؤ. اور ویسے بھی نبی پاک دی ذاتی طور تے بھی خواہش سی میں عائشہ دے کول ہی رہنا چاہنا, اسے حجرہ پاک دے اندر رہنا چاہنا وا. ذرا غور کرنا, ذرا توجہ فرمانا. میرے پاک پیغمبر جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا پاک دے جسم دے اندر کمزوریاں چاندیاں جا رہیاں نے, اور ساریاں بیویاں نے اجازت دے نال آقا پاک سیدہ عائشہ دے حجرہ پاک دے اندر زندگی دے آخری جڑے مراحل نے, زندگی دے جڑے آخری چند ایام نے, آقا پاک ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کل گزار دے پے نے. اور تھوڑا جا افاقہ ہوندا ہے آقا پاک نو, تھوڑا جا افاقہ ہوندا ہے. ساریاں بیویاں نو اکٹھیاں کر کے نبی پاک نے فرمایا ہے 7 کنویاں دا پانی اکٹھیاں کیتا جائے, 7 مشکاں پانی دیاں اکٹھیاں کیتیاں جان, اور مینوں ایک ٹب دے اندر بٹھا کے میرے سر پاک دے اندر پانی بہایا جائے. ساریاں بیویاں مختلف جگہ تو 7 کنویاں دا پانی اکٹھا کر کے جمع کیتا جاندا ہے, ایک ٹب دے اندر پا کے نبی پاک نو بٹھایا جاندا ہے, اور نبی پاک دے سر پاک دے ایک برتن دے نال پانی بہایا جاندا ہے. جدوں نبی پاک نو تھوڑا جا افاقہ ہوندا ہے آقا پاک فرماندے نے میں ذرا مسجد دے اندر جانا چاہنا وا. حضرت علی پاک نو بلایا جاندا ہے, حضرت فضل بن عباس نو بلایا جاندا ہے. انہاں دونوں صحابیاں دے سہارے نال علی پاک نے سجی سائیڈ تے سہارا دیتا ہے, فضل بن عباس نے کھبی سائیڈ تے سہارا دیتا ہے. اور نبی پاک دے جسم دے اندر کمزوری نہیں ہے, خدا دی قسم آقا پاک دے جسم دا جڑا بوجھ تے جڑا وزن ہے پاؤں مبارک برداشت نہیں کر دے پے. آقا پاک اس طرح سہارا لے کے مسجد دی طرف جا رہے نے, تے کائنات دے لوگوں نبی پاک دے پاؤں پاک اس طرح زمین تے لکی طرح بناندے جا رہے نے, اور سہارا لے کے مسجد نبوی تک پہنچایا جاندا ہے. ممبر لگایا جاندا, نبی پاک ممبر تے سوار ہو گئے, سارے صحابہ کرام نو جمع کیتا جاندا ہے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے آقا پاک نے خطبہ دینا شروع کر دیتا ہے. آقا پاک فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. اللہ اکبر کبیرہ. آقا پاک فرماندے نے اللہ لعنت کرے یہودیاں تے, اللہ لعنت کرے نصرانیاں تے جنہاں نے اپنے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے, تے نال ہی نبی پاک نے ہاتھ چک لے. آقا پاک فرماندے نے اللہم لا تجعل قبری عیدا, اللہم لا تجعل قبری عیدا. اللہ میں تیرے کولوں دعا کرنا, اللہ تیرا نبی تیرے کولوں دعا کردا ہے میری قبر نو سجدہ گاہ نہ بنایا جائے, میری قبر نو عرس تے میلہ گاہ نہ بنایا جائے, سجدہ گاہ نہ بنایا جائے. جس طرح یہودیاں تے عیسائیاں نے اپنے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنایا ہے, تے نال ہی میرے پاک پیغمبر جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا پاک نے اپنے آپ نو قصاص دے واسطے پیش کر دیتا ہے, بدلہ دین واسطے پیش کر دیتا ہے. آقا پاک فرماندے نے اے سارے میرے صحابہ جمع نے, اے میرے صحابیو زندگی دے اندر اگر میں محمد دے کولوں کوئی اونچ نیچ ہوئی ہوئے, کسے نال کوئی وعدہ کاٹا ہویا ہوئے, اج میں حاضر ہاں, میرے کولوں بدلہ لے سکدے ہو. میدان معاشر دے اندر محمد بدلہ نہیں دے سکدا صلی اللہ علیہ وآلہ وسلم. آقا پاک نے اپنے آپ نو قصاص واسطے پیش کر دیتا ہے. اور ایک صحابی کہن لگا اللہ دے رسول میں تواڈے کولوں بدلہ لینا ہے, اور حضرت عمر خدا دی قسم چہرہ غصے دے نال لال سرخ ہو گیا. سارے صحابہ کرام پریشان ہو گئے, سارے صحابہ ہکے بکے رہ گئے کہ اے کیڑا بندہ ہے جیڑا نبی پاک دے کولوں بدلہ لینا چاہندا ہے. خدا دی قسم نبی پاک نے فرمایا صحابہ اپنے غصیاں تے کنٹرول کرو, اگر یہ بدلہ لینا چاہندا ہے تے محمد بدلہ دینے واسطے تیار ہے. آقا پاک نے فرمایا آپ ہی نوجوانہ بدلہ لے لے, ہے بھی
بھی میرے پاک پیغمبر دا صحابی ہے یہ بھی میرے پاک پیغمبر دا غلام تے نوکر ہے خدا دی قسم جدو قریب آیا ہاں بھی کادا بدلہ لینا چاہنے کہنے لگا اللہ دے رسول فلاں جنگ دے میدان دے اندر صفاں سیدھیاں کر دیاں تساں میری کمر تے ایک چھڑی ماری سی وہ چھڑی آج بھی مینوں یاد ہے تے میں اس چھڑی دا بدلہ لینا چاہنا جدو اے گل کیتی تے سارے صحابہ کرام بڑے پریشان ہو گئے خدا دی قسم غصے دے آثار نظر آ رہے نے یار بڑا عجیب بندہ ہے نبی پاک دے کولوں بدلے لین دیاں گلاں پیاں کردا ہے آقا پاک فرماندے نے بھئی چھڑی پھڑ لے تے میرے کولوں بدلہ لے لے تے نال ہی کہن لگا اللہ دے رسول جدوں چھڑی ماری سی تے میری کمر ننگی سی میری کمر ننگی سی تے میری ننگی کمر تے تساں چھڑی ماری تساں بھی اپنی کمر ننگی کر دیو تے میں ننگی کمر تے چھڑی مار کے بدلہ لینا چاہنا اللہ اکبر کبیرہ تے میرے پاک پیغمبر نے اے اپنی کمر پاک ننگی کر دیتی ہے مزمل تے مدثر والی جیڑی میرے پاک پیغمبر دی کملی والی جیڑی کمر آقا پاک نے ننگی کر دیتی چھڑی پکڑائی ہے دوڑ دا آ رہا ہے تے منظر کچھ عجیب و غریب ہے جدو قریب آیا تے چھڑی دور کر کے سٹ دیندا ہے تے میرے پاک پیغمبر دے دونوں کندیاں دے درمیان اے کبوتری دے انڈے دی طرح جیڑی مہر نبوت ہے میرے پاک پیغمبر دی مہر نبوت ہونٹ رکھی جاندا ہے ہونٹ رکھ کے چومی جاندا ہے اور نبی پاک دی کمر دے نال اپنا سینہ ٹچ کر کے خدا دی قسم اپنے آپ نو راحت پہنچائی جاندا ہے کہن لگا اللہ دے رسول بدلے لین دے بہانے بنائے نے میں تا بڑے دنوں تو کوشش کر رہا سا کہ نبی پاک دی مہر نبوت دا بوسا لیا جائے آقا پاک دی کمر دے نال اپنا سینہ لگایا جائے بلا اللہ دے رسول تاڑے تو من فدا ہے تاڑے تو جان فدا ہے تاڑے تو مال فدا ہے تاڑے تو بیوی بچے فدا نے ماں باپ فدا نے اللہ دی قسم جان فدا ہے خون دا ایک ایک قطرہ فدا ہے اللہ دے رسول اساں تانوں آنچ نہیں آنا آنچ آئی ویکھ نہیں سکدے ایک معمولی جہا زخم نہیں ویکھ سکدے تے اللہ دے رسول اساں بھلا تواڈے کولوں بدلے کیویں لے سکنے ہاں اللہ پاک فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین